ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، اکائی تنہائی، بادشاہی تے شہنشاہی تے ہر قسم دی وڈیائی اللہ رب العالمین، اللہ احکم الحاکمین دی ذات واسطے جو ساری کائنات دا کلہ ہی خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز غوث اعظم کائنات ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب بحبل الورید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت والے دن کلے اس حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام المجاہدین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے۔ صاحبو، ساتھیو، عزیز بھائیو، میری آواز نو سنن والی میری معززہ صالحہ عزت ماں، میری سلامی روحانی ماؤں، بہنوں اور بیٹیوں، عید الفطر دا دن انتہائی خوشی دا دن اور انتہائی مسرت دا دن۔ میں اللہ دے کولو دعا کرنا کہ اللہ پاک ہزاراں خوشیاں تانوں نصیب فرمائے۔ حقیقت دے اندر خوشی اج اونوں ہے جہدے والدین زندہ نے،
جدی امی یا جدا ابو دنیا تو نہیں آ رہا، اس خوشی دے موقع دے اتے وچھڑے ہوئے جڑے نو بڑے یاد ہوتے ہیں۔ یہ بات 100% درست ہے، جنہ دے والدین دنیا تو چلے گئے نہیں انہوں نے پوچھ کے بھی دعا فرما دو ہاں اللہ جنہ دے والدین دنیا تے چلے گئے اللہ انہوں دی بخشش فرما دے، اللہ انہوں دی مغفرت فرما دے، اللہ انہوں دی نیکیاں حسنات قبول فرما دے، گناہاں تو درگزر فرمائے۔ اللہ میرے امی ابو میرے عزیز و اقارب جنہیں دنیا تو فوت ہو گیا اللہ سب دی بخشش فرما، اللہ انہوں دی قبرانو جنت دی کیاری بنا دے۔ اج دا دن خوشی دا دن مسرت دا دن اس بندے واسطے وے جن نے ماہ رمضان المبارک دے روزے رکھے، بغیر شرعی عذر تو کوئی روزہ انہیں نہیں چھڑیا۔ حقیقتاً آج عید او دی ہے، خوشی دا دن او دے واسطے، مسرت دا دن او دے واسطے۔ یہ میں نہیں بات کہہ رہا، یہ بات رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے نے حالت ایمان اور ثواب دی نیت دے نال، ایمان اور ثواب دی نیت دے نال ماہ رمضان المبارک دے روزے رکھے، غفر له ما تقدم من ذنبه، اللہ پاک اس دے سابقہ گناہاں نو معاف فرما دیندے نے۔ اے اج دا دن یقیناً او دے واسطے خوشی دا دن، مسرت دا دن ہے جن نے ماہ رمضان دے روزے رکھے نے تے اپنے گناہ اللہ دے کولوں معاف کروا لے نے، اے او دے واسطے خوشی دا دن ہے۔ تے ماہ رمضان اج دا دن خوشی دا تے مسرت دا دن او دے واسطے وے جس بندے نے ماہ رمضان دے اندر قیام اللیل تراویح پڑھی ہے، پورا مہینہ تراویح سوندا رہا ہے، یقیناً او دے واسطے خوشی دا دن، مسرت دا دن۔ میں نہیں کہہ رہا، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے نے رات دا قیام تراویح پڑھیاں پورا مہینہ مکس نیت حالت ایمان اور اللہ دے کولوں ثواب تے اجر لین دی نیت نال، غفر له ما تقدم من ذنبه۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک او دے پچھلے گناہاں نو معاف فرما دیندے نے۔ اے اج دا دن خوشی دا دو موقع، انہیں تیسرا موقع اور ماہ رمضان دے اندر انہیں تلاوتاں کیتیاں، تلاوتاں سنیاں، نمازاں پڑھیاں، ذکر و ذکار کیتے، اللہ دے اگے دعاواں تے التجاواں کیتیاں، اس دے اگے ہوکے، اس دے اگے ترلے، اس دے اگے منتاں ماریاں۔ یقیناً اس دے واسطے خوشی تے مسرت دا دن ہے۔ آؤ اگے بعد نو ٹوردا جاواں، اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قام فی لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا خوشی او دے واسطے وے، عید او دے واسطے وے، مسرت او دے واسطے وے جس بندے نے انہاں راتاں دے اندر لیلۃ القدر آخری عشرے دے اندر پائی۔
آخری عشرے دے اندر رات پائی تے حالت ایمان دی وجہ تو ثواب دی نیت دے نال ساری رات بتا رہا اللہ دے اگے دعاواں کردا رہا التجاواں کردا رہا اس دے اگے ترلے تے منتاں اودیاں مار کے اونوں راضی کر لیا غفر لہ ما تقدم من ذنبہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک اس بندے دے پچھلے گناہاں نوں معاف فرما دیندے نے خوشی دا دن مسرت دا دن یقیناً انہاں لوگاں واسطے وے جنہاں نے ماہ رمضان دے روزے رکھے دوسرے نمبر تے بیان کیتا جنہاں رات دا قیام کیتا تیسرے نمبر تے جنہاں لیلۃ القدر تلاش کیتی لیلۃ القدر دے اندر اللہ دے اگے ترلے منتاں مار کے اللہ نو راضی کیتا ہے تے چوتھے نمبر تے اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے پھر ماہ رمضان دے اندر توبہ کر لی گناہاں تو بعد آ گیا تے پکا سچا باز آ گیا تساں رمضان دے اگر جنہیں روزے نہیں رکھے انہیں بھی گناہ نہیں معاف ہوئے جنہیں قیام نہیں کیتا جنہیں تراویاں نہیں پڑھیاں انعام لگے نے لیکن توبہ ایک ایسا ہتھیار ہے توبہ ایک ایسا پہلو ہے گناہ کر بیٹھے ہو غلطیاں کر بیٹھے ہو ماہ رمضان دے روزے چھڈ بیٹھے ہو انہاں دا کفارہ چاہندے ہو ماہ رمضان دے اندر قیام اللیل نہیں کر سکے او دے تو معافی چاہندے ہو لیلۃ القدر دے اندر جاگ نہیں سکے بیدار نہیں ہو سکے انہاں تو معافی چاہندے ہو تے اللہ دا قرآن نے تاڑے متعلق کی فرمایا ہے فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا نبی اللہ دا قرآن سورۃ نور بیان کر رہا وا سورۃ نور دے اندر اللہ پاک نے فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ أَيُّهَا الْمُؤْمِنُونَ فرمایا مومن سارے دے سارے کٹھے ہو کے اللہ دے کولوں توبہ کر لو اج سارے مومن مسجداں دے اندر مولویاں دے قریب آئے نے جننے بھی مومن نے اج مسجداں دے اندر پہنچے نے تے اللہ آندے نے توبہ کر لو اللہ جی یہ توبہ کریں گے عمران کلونی دے باسیو کتاب و سنن نو سنن والیو پروانیو تے دیوانیو تڑپ جائے قرآن نے کیا توبہ کر لو فرمایا توبہ کران دے کہ کی ملے گا فرمایا لعلکم تفلحون فرمایا تسی فلاح پا جو گے تسی کامیاب ہو جو گے ووٹاں دے اندر نہیں نوٹاں دے اندر نہیں ایک کامیابی تے کامرانی کاری ہے فرمایا اے جنتی کامیابی ہے جنتی کامیابی تے ہمیں حقیقت دے اندر کی ہے جڑا بندہ جنت دا وارث بن گیا جہنم تو بچ گیا او کامیاب ہے اللہ دا قرآن سنانا چاہنا وا تہاڈی توجہ اپنی طرف کرنا چاہنا وا اللہ دا قرآن کی کہہ رہا فرمایا فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور فرمایا دنیا دی زندگی دھوکھے دا سازو سامان ہے حقیقت دے اندر او بندہ کامیاب ہے او بندہ کامران ہے کڑا کامیاب جنوں جنت دے اندر ایک گٹھ جگہ مل گئی پلاٹ ہاڑے بڑے مہنگے نے ہاڑیاں کوٹھیاں بڑیاں ٹکانے دے نے ہاڑیاں دکاناں کارنل دیاں نے ہاڑے کو گڈیاں بڑیاں نے ہاڑے کو فلاں کوئی بڑا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا دنیا دے سارے مال و متاع پلاٹ کٹھے کر لو دکاناں بیچ لو یہ جنیاں پراپرٹیاں نے بیچ لو پورے پاکستان دیاں بیچ دو پوری دنیا دیاں بیچ دو لیکن ایک گٹھ جگہ تسی اللہ دی جنت دی نہیں لے سکدے ایک گٹھ جگہ دی قیمت نہیں دا کر سکتے ایک کنے بات کہیے اللہ دے نبی امام الانبیاء جناب محمد گوئی پا دیا کرو صلی اللہ علیہ وسلم نے فرمایا توبہ گناہاں دے تو توبہ کر لو تے توبہ کریں گے تے کی ملے گا اللہ پاک آندے نے میں توبہ کرنے والے تے بڑا ہی راضی ہوں
گناہاں تو توبہ کر لو، پشیماند ہو جاؤ، شرمندے ہو جاؤ۔ گناہ تے عیب ہر بندے نو پتہ ہے اپنی گریبان دے اندر کنے کو کیتے نے، کنے کو گناہ ساڈے کول نے، تو انہاں گناہاں دے اوتے شرمندے ہو جاؤ تے توبہ کر لو تے پکی سچی۔ تے صاحب دل بڑی ہی پیاری ترجمانی کردا ہے۔ بعد نو ختم کرا کیونکہ عید دا خطبہ ہے، خطبہ پھر اگو جمعے دا آ رہا ہے۔ الہی پریشانیاں دور کر دے، غماں دے پہاڑاں نو کافور کر دے۔ کیا دعا آمین؟ نہیں چاہندے؟ نہیں چاہندے؟ الہی پریشانیاں دور کر دے، غماں دے پہاڑاں نو کافور کر دے۔ گناہگار عاجز، گناہگار عاجز، سارے گناہگار بیٹھے، گناہگار عاجز ہم بے کس بیچارہ، گناہگار عاجز ہم بے کس بیچارہ، مگر مولا تیری رحمت دا سہارا۔ میں ہر ویلے تیرے دیوارے تو منگا، میں ہر ویلے تیرے دیوارے تو منگا، تو دیندا نہ تھکے میں لیندا نہ سنگا۔ کیا دو سبحان اللہ، ایک نے آ ہی دیتا ہے تو کیا دو پھر؟ میں ہر ویلے تیرے دیوارے تو منگا، تو دیندا نہ تھکے میں لیندا نہ سنگا۔ میری ہر ویلے ایہو التجا ہے، میں بندہ ہاں تیرا تو میرا الہ ہے۔ قبر دے عذابوں بھی کر دیں آسانی، چاہ سارے قبراں دا مال، سارے قبراں دا مال، قبر دے عذابوں بھی کر دیں آسانی، تیری مہربانی تیری مہربانی۔ معاشر دی سختی بھی نیڑے نہ آوے، جام سا کی کوثر پر پلاوے۔ معاشر دی سختی بھی نیڑے نہ آوے، جام سا کی کوثر پر پلاوے۔ میری ہر والے ایہو التجا ہے، میں بندہ ہاں تیرا تو میرا الہ ہے۔ الہی پریشانیاں دور کر دے، غماں دے پہاڑاں نو کافور کر دے۔ الحمدللہ رب العالمین۔